بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بھیناں بھائیو، کے حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستیاں دیوے۔ جو میرے بھیناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے۔ جو بے اولاد ہن، انہاں نوں اولاد دیوے۔ جو بے گھر ہن، اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ آمین۔ جی بسم اللہ، نویں صبح ہو گئی ماشاءاللہ۔ بچیاں نوں سکول بھیج دتا، روٹی پانی کھوا کے تے آپ لگی آں گھر کے جیہڑے اسی کماند لاندے رہے ہاں، تے فیر اوہ پانداں دا تھبا لیانا تے کجھ کتر لینے، کجھ رکھ دینے۔ فیر گرمی اجے بہت زیادہ سی، نالے تے چھاں کوئی نہیں سی ٹوکے دے اُتے، تے اوہ سارے نا پانچ چھ ہی بندے گئے ایویں ہی، تے کجھ گاں وی نہیں سی کھاندی۔ تے میں آکھیا چلو نا، پہلاں تاں اتھے اندر اگ لائی رکھی کہ جتھے اسی گاں بنھدے سن، انہاں آکھیا اتھے کوڑا وی نہیں سٹنا تے گاں وی نہیں بنھنی۔ میں آکھیا چلو ٹھیک ہے، آپاں اتھے اندر اگ بال لینے آں۔ اوہ میں اندر نا تھوڑے تھوڑے ککھ سارے رکھے نے، واہوا ہی جمع ہو گیا سی اتھے۔ تے اوہ فیر ہن امی آئی تے امی آہندی وی چک کے نا تے باہر لے جا، تے اتھے تازی اگ لا چھڈ، تے جیہڑی سواہ وی آپاں چک لواں گے۔ میں آکھیا ٹھیک ہے۔ تے وچ کوئی ساوے ساوے جیہڑے پاند سن، اوہ سارے کڈھ کے اوہ ڈھیری رکھی نے۔ میں آکھیا انہاں نوں بنھ کے نا اُتے رکھ دینے آں کندھ دے۔ تے باقی سارا اتھے جھاڑو لا دینی آں۔ آہ جیہڑا گاں نا پاند، اوہ ساری چھوئی بن گئی۔ تے اتھے اگ لائی رکھی اے۔ میں آکھیا چلو سڑ جاندے نے نا، ککھ رنڈا سارا ساڑ دینی آں، ساڑ کے فیر اینوں چک لینی آں مانجا پھیر کے۔ باقی گاں ماشاءاللہ پٹھے جیہڑے نا ہن اینی نہیں ہن شوق نال کھاندے، کیونکہ جیہڑی چری اسی مل لئی سی نا، اوہ وی سک گئی اے ساری۔ تے پاند ہن اسی وچ کترے ہی کوئی نہیں، صرف چری اے کتری۔ تے ویکھو پٹھیاں دا حشر کی ہو گیا، گرمی اینی کہ اجے پیندی پئی اے۔ تے کچھ اونج وی جیہڑی نا چری دروتی جاندی رہی اے، اوندا ہن موسم گیا۔ میں تاں چھتاں پکی کران لگے تے ساریاں نا دانا شیلاں چا کے اُتے رکھ دتے بنیلیاں تے۔ باقی جیہڑیاں ساڈیاں پلیٹاں پلوٹاں آ وی آ گئیاں تے بھائی احمد نے اتھے رکھ دتیاں۔ تے انہاں نوں ہن لگی آں ہن میں صاف کرن، میں انہاں نوں صاف کر دیندی، کنا گھٹا اُتے پے گیا۔ ادھر کم مکا کے فیر انہاں لیاونے تے سارا انہاں نوں میں صاف کرنی آ فیر آ کے۔ بخار وی جیہڑا نا انہاں نوں بہت ہی ہے۔ اج 3-4 دن ہو گئے بخار لہندا نہیں پیا۔ تے اج کچھ جی بسم اللہ، ٹوکیاں نے اگوں ساری صفائی مکا دتی۔ گند جو ہے نا تے سارا ہی باہر وگا دتا۔ ککھ رنڈا صرف تھوڑے جیہے پاند رکھے نے، میں آکھیا نا پٹھے لیا کے تے وچ مکس کر کے کتر لواں گے۔ باقی ساری صفائی کر دتی، ٹوکے دے اگوں ساری صفائی کر دتی ہے۔ تے ادھروں وی فاطمہ دوئی واری مانجا پھیر کے ساری صفائی کر دتی تے میں سارا گند گند چا لیا، کیونکہ ہن ساڈی گاں اتھے 24 گھنٹے ہی رہندی ہے، دن رات۔ تے اج ماشاءاللہ میں گھر آں تے میں ٹائم نال گاں نوں رجا وی لیا، کیونکہ اک اک بندے دی برکت ہوندی ہے۔ تے ماشاءاللہ تھوڑے جیہے پٹھے آن جیہڑے میں پا دتے سن تے اجے اوہ پئے سی، ماشاءاللہ رج وی گئی۔ پانی شانی میں پیا دتا ہے۔ ہن ایہہ کرماں والی نوں دیگر تیکر نا، تقریباً 4 وجے تیکر اینوں ہن بھکھ پرواہ کوئی نہیں ہے، بھئی سکون نال بیٹھی رہے گی۔ اے لے کھا لے وی کرماں والی، تے آٹا اوٹا میں پایا۔ تے ہن جیہڑا نا رجی کھلی، بچھا وی ماشاءاللہ رج گیا۔ بکرے واسطے کدوں ڈاہنیاں لیاونیاں نے، بکرا وچارا جے کھلا بھکھا، کیونکہ اوہنوں اگے کترا شترا پایا تے اوہ ہن جیہڑا بھکھا کھلا ہے۔ کم تاں ہور ہے کوئی نہیں سی، تے میں کہیا چلو میں گھر تے سوار لواں۔ تے اک تاں آہ منجی ٹٹی ہوئی آہی، ایہہ منجی جیہڑا نا میرا دل اینوں وچ سیرو پاواں، ایندے چ پاوا پاواں، پاوا وچ کوئی نہیں، ٹٹا ہویا اس سارا۔ تے باقی جیہڑا نا، اے ویکھو، وان سارا ایندا ٹٹا ہویا، پرانا وان اوتھے باہر پیا، اوہ میں آکھیا وی چلو دریڑ کے نا تے دھو لینی، تے دھو کے تے اس دے نال اُن لیساں، کہ فیر نواں وان لون دی گنجائش ہی کوئی نہیں۔ تے ایہہ ہی میں آکھیا کوئی چلو مہینہ تاں تقریباً کڈھے گا نا، اوہ کندھ دے اُتے پیا ہے ہرے رنگ دا وان۔ تے میں آکھیا چلو اسے نوں چنگی طرح دھو دینی آں، دھو کے تے اسے نوں جیہڑا نا سرف نوں دھو کے نا فیر اینوں دلیڑ کے تے اینوں ہی اُن لواں گی۔ مما دی اٹاں پھڑی جاندا ہے تے اگے بھائی احمد پھداندا پیا سی، فیر میں اک دو ترے پھدائیاں۔ تے اک ساڈا ہور آیا ہے مزدور، مزدور تے نہیں، خیر ساڈا بھائی ہے، آیا سی اپنے استاد نوں آنڈے اونڈے دیون دوشاندہ، تے ایہہ بھائی اتھے ہی لگ گیا سی اوہدے نال ہی۔ آہندا میں چلو ہیلپ کرا دیواں تھوڑی جیہی۔ آ جا، آ جا میرا پتر، تھوڑیاں جیہیاں اٹاں چ پا دے، ہن مینوں ساہ چڑھ گیا۔ بھائی ایویں ریڑھی جاوے اُتے پوڑیاں۔ چل اٹاں تھوڑیاں پھڑائیں، پھڑائیں، پھڑائیں جی، اگے پھڑائیں۔ ایہہ ہے۔ 2.5 کلے مکھاں باغ گڈ دے ہتھے۔ ہاں، لینا سوکھا، ہن دوبارہ نہیں گڈی۔ نہیں، ہن گڈی۔ بوٹے وی اصل وڈے وڈے آ تے پتہ نہیں ہن چل۔ آیا، پتہ نہیں ہن۔ ہن پتہ والا میں کیچ کراں۔ پھڑ لو۔ تملی دے کمرے دی بیٹھے نہیں تیری۔ کوئی نہیں، کوئی نہیں۔ اک ٹوٹے تے دو پواساں۔ دو کدے پوانی، دوئی کدے پواسو، اک تاں اک۔ دوئی نال آپے تروڑ۔ نہیں، دوئی دوست جگہ تے بن جا۔ دوئی نال آپ تروڑ۔ آ جا تغاری والے۔ دو دو بگا دی، دو دو۔ نہیں، اے سانوں دسدا حوال جیجا عمران والا۔ ہاں۔ آہندا کنے کنے گڈ دے؟ لو جی، ہن دو دو چکن لگ گئے۔ کدی 2 کلے، کدی 2.5 کلے۔ او بابا۔ اینج گڈ۔ ہاں۔ او کی؟ اینج۔ ماشاءاللہ پتر، اک اک ہی پھدائی جاؤ۔ اینج، اینج۔ ایتھوں کیوں خراب ہے؟ پتہ ہی نہیں۔ مارو، مارو، صحیح کیتے۔ ایتھوں بس۔ ایتھوں کمائی ہے۔ ڈیوٹی تو اتے ہی لگی ہے ساری۔ ہاں، کھٹیاں تے پئیاں۔ دشاندے تیار ہو گئے۔ آنڈے، آنڈے نہیں کھادے؟ آنڈے وی لے کے آؤ ایندے۔ ایندے نال تاں زیادہ ہی ہوندا۔ میں تاں آہنی سفیدے دے پتر لے لو، او جھٹ گھڑی بندہ 2 منٹاں چ سنگھ لیندا، اوندے نال نزلہ جیہڑا نا ہٹ جاندا۔ کھانسی ہووے، نزلہ ہووے، ایندے نال زیادہ ہوندا دشاندے نال۔ ابو آہندا جوین تے لے آؤ، بدام تھوڑے جیہے تے او رگڑ کے تے گھوٹا بنا کے اوندے نال بخار، اوندے نال لہہ جانا۔ او لے آئیے۔ اتھوں ننجا ہی لبھنے، او باندھی نوں گلا دے، او لے آندا۔ او تے باہر لگا کھلا مستریاں نال ہی۔ اٹاں لے آندی سی پہلاں ریڑھیاں تے، فیر ہن پھڑائی جاندا اتے علی نوں۔ میں تھوڑیاں اٹاں پھڑائیاں علی نوں، میرے کول نہیں پھڑیاں گئیاں، میری بس ہو گئی۔ وان میں سارا جیہڑا نا اے دھو دتا ہے، دھو کے رکھ دتا ہے۔ تے میں کہندا نا پانی شانی سارا نچڑ جاوے، سک جاوے چنگا، فیر ایندا میں پنی بناواں گی۔ تے اے کڑا جیہڑا اے وی چنگی طرح دھو دیا میں، دھو کے تے اے وی ہن میں سکنے پا دتا ہے۔ میں آکھیا چلو ایتھے رکھ دینے آں، سک جاوے چنگی طرح، فیر اینوں میں اُناں گی۔ اے منجی پاوا تے اے وی خراب ہویا کھلا، سارا چیریا کھلا ہے۔ تے لیکن جیہڑا نا اے پاوا نا، اے میری دھی نے پایا سی اگے۔ تے میں کہیا ہک ہور رنگ دا وے، تن ہور رنگ دے وے، تے میں کوڑے لگدے نے۔ ہک رنگیل پاوا پیا اس طرح نال، او پا دینی تے اے کڈھ لینی ہے۔ تے دوناں جیہڑیاں ساریاں کڈھ کے تے دھو دینی ہے۔ ساری منجی دریڑ کے تے ایندے وچوں کجھ صاف بھری ہوئی نا، جیہڑی مضبوط ہوئی، او کڈھ کے تے فیر نال لا لواں گی۔ اوندے جے تھوڑ گئی، کیونکہ وان تھوڑا ہے۔ تے باقی جیہڑے ٹوٹے بٹکے نے سارے کڈھ لواں گی کہ چلو مہینہ ڈیڑھ تے نکلے گا، فیر اللہ پاک ہور دیوے گا گنجائش، فیر میں ہور لواں گی وان وون، اک واری گزارا کر لینے آں ایندے نال ہی۔ اج دوناں تے لین کڈھ تے میرا دل ہے میں دوناں جیہڑیاں نا اے وچ پا کے باٹے تے پانی پا کے رکھ دینی آں۔ سرف تے ختم ہو گئی ہے تے 10 منٹ اے بھجیاں رہن گیاں تے فیر میں اینوں صابن نال چنگی طرح دھو کے، مل کے نا، صابن مار کے اینوں فیر کٹاں گی سوٹے نال۔ بسم اللہ، مستری لگ پیا ہے جی منجیاں ٹھوکن ٹھوکن۔ کڑا پا دتا ہے وچ میں، تے پاوے وچ میں اڑا دتے نے۔ او پاوا جیہڑا سفید او کڈھ دتا ہے۔ اے پاوا تاں بیکار ہے سی، چلو میں آکھیا کجھ گزارا کر جاوے۔ وچ چولاں لا دتیاں، سارا ٹٹا بھجا ہویا۔ تے ہن شروع کرنی آں میں کم۔ باقی سیرو اک رہ گیا، پان والا ہے، پا دینی آں۔ اے سیرو ایندے چ پاواں گی، فیر ودھیا ہو جاوے گا کم۔ فاطمہ رانی واسطے منگائے نے جی دوپہر دی روٹی کن، آلو تے آنڈا بنان لگی اے، تے دال منگائی اے ماش دی، او میں آکھیا شام نوں بنا لویں۔ تے باقی آلو آنڈا ہن بنا لے، کیونکہ بچے جیہڑے نے سکولوں آون والے نے، تے ٹائم نال بچیاں واسطے روٹی پک جاوے تے روٹی آندیاں بچے کھا لین، بھکھ تے بہت لگدی اے۔ اجے تیکر میں پٹھے پُٹھے لے کوئی نہیں گئی، جیہڑا کم مکا لواں تے فیر کو پٹھے لے آواں گی۔ لو جی، آ تاں پیا نہیں گیا کیونکہ اے آئی چھوٹا کڑا، تے آ پرانا جیہڑا اندر چ اگے میں کڈھیا نا، اوہی وچ آ گیا۔ چلو ہن میں آکھیا گزارا ہو جاوے، ہے تے سارا ٹٹا ہویا بیکار ہی ہے۔ چلو کمینہ تاں کڈھے گی نا۔ ہاں جی، آ گئیاں نے۔ ماشاءاللہ۔ تے آمنہ کتھے؟ توں وی ہے؟ توں وی بائے بائے کر دے۔ کوئی نہیں، آمنہ آئی اجے تائیں۔ چلو بیگ چا کے اندر لیاؤ، چھیتی کرو۔ چا او وی چک کے لیا کھاؤ، چل۔ جی بسم اللہ، اج اینوں نا 3 دن، 4 دن تقریباً ہو گئے نے تے روٹی نہیں سی کھاندا۔ تے میں آکھیا چلو دو کو برکیاں لے لو، سالن نال بنایا اے آلو آنڈے دا تے نال وچ چاہ ہے، کیونکہ چاہ نال ایہہ روٹی زیادہ کھاندا ہے۔ بچپن توں اینوں ماں نے لایا سی چاہ نال روٹی کھان تے۔ میں آکھیا چلو کھاؤ تسی، کو دو برکیاں لے لو، کیونکہ فیر منہ کوڑا ہو جاندا ہے تے بخار نال تے دل نہیں کردا کسے شے کن۔ لو جی، آئے تاں میں ہن اینوں نا ولا ولو کے تے مضبوط کر دتا ہے ڈنڈے نال۔ تے ہن اُتے اس طرح نا رسیاں ولاں گی۔ اے لیراں دے اُتے ولنی ہے، کیونکہ فیر جیہڑا نا ایندے نال مضبوط رہندا۔ اک منٹ۔ اس طرح لیراں توڑ تے ول دینی آں۔ ہاں جی، السلام علیکم، کی حال نے بھائی جی، ٹھیک ہو؟ تے الحمدللہ اج نا کافی دناں بعد، 3-4 دناں بعد کافی محسوس ہویا کہ اج بہتر ہے طبیعت۔ اللہ پاک خیر کرے گا۔ تے کم کوئی تے کوئی نہیں ہویا گیا کوئی وی۔ طبیعت کجھ ٹھیک ہے، لیکن مثلاً ایہہ ہے کہ کمزوری بندے نوں ہو جاندی ہے، فیر اینے ڈنگ روٹی وی نہ کھائیے تے کمزوری ہو جاندی۔ باقی اللہ پاک خیر کرے گا۔ تے تہاڈے بھیناں بھراواں دی دعا چاہیدی، اللہ پاک کرم کرے گا۔ تے بس تھوڑی جہی پریشانی ہے کہ اللہ پاک سانوں اپنا گھر دے دیوے، کیونکہ ایتھے ہن گزارا نہیں ہو رہیا، جگہ بہت گھٹ آ۔ تے ڈنگراں دا وی، ڈنگر ہی اکو گاں ہے، اوہدے واسطے بڑا مسئلہ بنیا ہے۔ تے بچیاں واسطے سردی ہے، سردی تاں فیر تہانوں پتہ ہے کہ اندر توں سوا تاں سون ہی نہیں ہوندا۔ تے اللہ پاک خیر کرے گا۔ گرمی تاں سمجھو گزارا ہو جاندا ہے تے سردی چ گزارا نہیں ہوندا، کیونکہ بہت ہی گھٹ جگہ ہے تے ایتھے اک بیڈ توں سوا منجی وی نہیں دوسری پیندی۔ اسی وی اوتھے باہر ہی سونا ہوندا ہے، بچے وی کجھ باہر سوندے نے، کجھ ایتھے سوندے نے۔ بس دعا کر دتی کرو کہ اللہ پاک سانوں گنجائش دے دیوے کہ تاں کہ جیہڑی اسی اگے پہلے ویڈیو پائی ہے جیہڑے گھر دی، چلو کوئی نہ سارا بنے، تھوڑا ہی چلو لے لئیے تاں کہ گزارا اسی کر سکیے۔ تے او کی آہندے نے، 40 بندے مل کے دعا کر دین نا، تے دعا ضرور قبول ہوندی۔ تے تسی میرے بھین بھرا دعا کر دتی کرو اس بھرا واسطے۔ تے بچیاں نے، چلو بچے تاں ہون تاں کوئی نہیں گل ہوندی، تے بچیاں نے، تے بچیاں دا بھائی تہانوں پتہ ہے کہ فیر گزارا نہیں ہوندا، تے نہ ہی باہر لے جائیاں جاندیاں نے۔ تے بہت ہی مشکل پیش آ رہی۔ چلو، اللہ پاک خیر کرے گا، دعا کر دتی کرو۔ بہت مہربانی، شکریہ۔ تے ویڈیو نوں پورا واچ کیتا کرو۔ تے چینل تے نویں تے سبسکرائب ضرور کیتا کرو۔ تے چینل نوں بہت ہی یعنی کہ نا سلو ہو گیا، پتہ نہیں کی وجہ بن گئی۔ ویڈیو نہیں ساڈے کول اچھی بن رہی، کی مسئلہ ہے؟ تے کیمرے دا فیر رزلٹ ہی ہونا کہ بھائی جی نارمل جیہی کیمرہ ہے۔ تے کوئی نہیں، اللہ پاک دیوے گا انشاءاللہ ضرور۔ دعا کر دتی کرو ضرور اپنے اس ویر واسطے۔ جی بسم اللہ، منجی میں ہن شروع کر دتی اُننی۔ تے وان تاں پورا جیہا ویکھیے، اللہ دے گھر وچ نیند ہے یا نہیں، کیونکہ جیہڑا نا منجی میں وان وچ تھوڑا ہے، نیانیاں نے وچ پٹی وڈی وڈی رکھی ہے۔ تے میں کہیا چلو گزارا کر لیں گے، پٹی پانی پئی تے فیر اوہ پرانا وی ٹوٹا میں پا لواں گی، نویں تے فی الحال اجے گنجائش نہیں سی۔ چلو میں گزارا تے چلے گا نا۔ جی، جگہ دی گل کر رہیا ساں کہ بھرا بھراواں دا تے گزارا ہو جاندا ہے، تے جدوں پرائیاں ہوندیاں نے نا گھراں وچ، فیر گزارا نہیں ہوندا۔ تے ساڈا تے گزارا الحمدللہ ٹھیک ہو رہیا سی، لیکن جگہ بہت گھٹ ہے تے فیر ڈنگر وی نے تے بہت تھوڑی جگہ ہے، کمرہ وی چھوٹا ہے، بچے ماشاءاللہ زیادہ نے۔ تے اس واسطے کوئی بچے وی باہر سوندے نے، کوئی اسی وی، ساڈے وی دوواں دے منجیاں باہر ہی ہوندیاں نے۔ تے پہلے وی ساڈی ایہہ بھین بھراواں نے ہی سانوں لے کے دتی جگہ، تے اللہ پاک نے وسیلہ بنایا، تے انشاءاللہ اللہ پاک فیر وی وسیلہ بنائے گا، تے انشاءاللہ اسی ہور وی جگہ لے لاں گے۔ تے بے حد شکریہ ہو گیا انہاں بھین بھراواں دا جنہاں نے ساڈے واسطے اینا کجھ کیتا ہے تے اور کر رہے نے۔ تے باقی اللہ پاک وسیلہ ضرور بنائے گا انشاءاللہ۔ تے ساڈی دعا ہے انہاں بھین بھراواں واسطے، ہمیشہ ہی دعا انہاں بھین بھراواں واسطے اسی کری دی۔ تے انہاں دی وجہ توں، انہاں دی بدولت اسی اس مقام تک پہنچے ہاں۔ تے انشاءاللہ اللہ پاک اگے وی کامیابی دے گا انشاءاللہ، ضرور ضرور کامیابی دے گا اللہ پاک۔ تے ویڈیو لمی ہو رہی ہے، تے ملنے آں نیکسٹ ولاگ وچ۔ تے اگر زندگی نے وفا کیتی تے اگلے ولاگ وچ ضرور ملاقات ہوندی ہے۔ تے اگلے ولاگ تک سانوں دیو اجازت، اللہ حافظ تے اللہ نگہبان۔ اپنا ڈھیر سارا خیال رکھیو، اللہ پاک تہانوں ڈھیروں خوشیاں دے تے اللہ پاک تہانوں حفظ و امان وچ رکھے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔